جڑے قرآن مجید دے حصے کو اور جڑے قرآن مجید دے جز کو اور جڑے قرآن مجید دے مقام کو حروف مقطعات آتے ہیں۔ قرآن مجید دے اندر بعض مقام ایسے بھی ہیں جنہاں کو اللہ رب العزت کی ذات پاک نے نازل تاں آقا کریم دے قلب مبارک دے کیتے، مگر وحدہ لا شریک کی ذات پاک نے انہاں دی حقیقت تو اور انہاں دے اسرار و رموز تو اور انہاں دے معانی اور انہاں دے مطالب تو اللہ کریم کی ذات پاک نے اگر کہیں ذات کو واقفیت دیتی ہے تو وہ جہان دے اندر صرف آمنہ دلال ہے۔ این حروف مقطعات تو جڑی ذات مکمل طور دوتے واقفیت حاصل کیتی نے اور جنہاں کو اللہ کریم دی ذات پاک نے علم عطا کیتے کہ این لفظ دا معنی کیا بن دے، این لفظ دا ترجمہ کیا بن دے، اور این لفظ دا این مقام دوتے میں رب دی ذات پاک اے محبوب تو آکوں کیڑی چیز نال مخاطب کرنا چاہنا، اے اللہ رب العزت کی ذات پاک نے دنیا دے سامنے پردے دیتے مگر محبوب دے سامنے این لفظ دا پردہ نہیں دیتا، بلکہ اللہ نے حقیقت نبی دے اگو کھول چھوڑی، کیونکہ اللہ رب العزت کی ذات پاک مقدس کتاب قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ افلا یتدبرون القرآن، میں تا قرآن مجید نازل بھی تہوں کیتے تاکہ تسا میرے قرآن مجید دے اندر فکر کرو، تسا میرے قرآن مجید دے اندر غور کرو اور تسا میرے قرآن مجید دے اندر غوطہ زنی اختیار کر کے ایسے ایسے جوہر، ایسے ایسے معنی اور ایسے ایسیاں گالی میری محبوب دی امت کو دیو تاکہ انہاں دے دل چو نفرت ختم تھی ونجے اور انہاں دے دل دے اندر محبت خدا اور محبت انبیاء پیدا تھی۔ مگر اللہ رب العزت دی ذات پاک نے جلے تمام چیزاں آقا دی ذات پاک دے سامنے آشکار کر چھوڑیا ہن، تب اللہ کریم دی ذات پاک تا محبوب دی امت تو بھی کوئی چیز چھپاوے تا نہ ہانا، کوئی چیز لکاوے تا نہ ہانا، اللہ دی ذات پاک نبی دی امت تو کئی چیز دا پردہ تا نہ دے وے آنا، مگر اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا لوگو اگر میں خدا دی ذات پاک ہر چیز دا علم اپنے نبی کو بھی دے ماں اور ہر چیز دا علم تساں امتیاں کو بھی دے ماں، ہن توا کو بھی ہر شے دا علم دے ماں، اور جیندے اتے میں خدا دی ذات پاک نے قرآن نازل کیتے او کو بھی ہر شے دا علم دے ماں، والتا بندے برابری دا ڈھیر سارے طریقے دے نال دعویٰ کرے سن اور اپنی زبان نال اقرار کرے سن، نبی بھی سب کچھ دا علم جان دے، اساں کلمہ پڑھن والے بھی سب کچھ دا علم جان دے ہیں، انہاں تے سارے چ فرق کیا رہا سی؟ اللہ دی ذات پاک نے فرمایا جے کو کچھ دا علم دے ساں او امتی ہو سن، جے کو سب دا علم دے ساں او محمد نبی ہو سن۔ تا اللہ رب العزت کی ذات پاک نے جے کو تمام علوم دیتے تصرف، تمام علوم دیتے دسترس اور تمام علوم دیتوں اللہ کریم کی ذات پاک نے جیڑی ذات کو آگاہ کیتے وہ جہان دے اندر صرف ہکا ذات ہے جہاں نام آمنہ دلال ہے۔ تا ایک قرآن مجید دے حروف مقطعات ہیں۔ اللہ رب العزت کی ذات پاک نے حضرت سیدنا جبریل امین علیہ السلام کو فرمایا، آپ نے فرمایا میں کرو تساں اے مقام چاہ کے گھن کے میرے محبوب دی خدمت تک پہنچاؤ۔ سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام نے فرمایا کہ جس وقت پہلے میں کوئی قرآن مجید دا جز چاہ کے آندا ہم، قرآن مجید دا کوئی مقام گھن کے آنا ہم، قرآن مجید دا کوئی حصہ گھن کے آندا ہم، قرآن مجید دا کوئی رکوع، کوئی منزل، کوئی صورت گھن کے آندا ہم، تا ان وقت میرے مصطفیٰ کریم کی ذات پاک ارشاد فرمیندے ہن ما انا بقاری، ما انا بقاری، پر آپ فرمیندے جلے میں حروف مقطعات گھن کے گیا ہم، آپ فرمیندے میں اون ویلے کیونکہ لفظ بھی ایسے گھن کے ویندہ پیا ہم کہ میں کو پتہ چل چکا ہے کہ آجلے نبی سے دی پاک بارگاہ وچ میں حاضر تھی ساں تا اون ویلے نبی سے آکھ سن کہ میں نہیں جاندا تو میں کو دسا، میں ای کو نہیں جاندا تو میں کو دسا۔ آپ فرمیندے میں انہاں دی خدمت دے اندر حروف مقطعات تا پہلا لفظ پیش کیتا، الف لام میم را،
آپ فرمیندے میں الف آگ کے نہ چپ تھی گیوں خاموش تھی گیوں اگو محمد عربی نے فرمایا علم تو اے میں محمد جانداں تو اگو دسا آپ فرمیندے ول میں آپ دی خدمت کے اندر عرض کیتا لام میں ول خاموش تھی گیوں آپ فرمیندے نبی دی ذات مبارکہ نے فرمایا علم تو اے میں محمد جانداں تو اگو دسا آپ فرمیندے ول میں آپ دی خدمت کے اندر عرض کیتا میم ول میں خاموش تھی گیوں اگو نبی دی ذات پاک نے فرمایا علم تو اے میں محمد جانداں تو اگو دسا آپ فرمیندن ول میں آپ کی خدمت کے اندر عرض کی تم را آپ فرمیندن میں ول خاموش تھی گیوں نبی دی ذات پاک نے فرمایا علم تو اے میں محمد جاندہ تو اگو دسا میں اللہ دی پاک بارگاہ عرض کی تا اللہ اگے مکمل صورت گھن کے وینا ہم نبی آدیان تو دسا تے آج میں حرف علیحدہ علیحدہ گھن کے بن کے نبی تک پہنچائے اور نبی بیٹی آدن میں جاندہ اللہ دیات پاک نے فرمایا جبریل تے کو کہیں نہیں پتا محبوب دنیا چ کئی کول نہیں پڑھا اے محبوب محمد مصطفیٰ او ذات ہے جے کو پڑھاون والا خدائے تے پڑھن والا محمد مصطفیٰ تا اللہ رب العزت دی ذات پاک نے ہی وجہ واسطے مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندر ای مقام دے ارشاد فرمایا الف لام میم اے قرآن مجید دا حروف مقطعات ہیں اور جتنے بھی مفسرین کرام تشریف گن کے ہیں جتنے قرآن مجید کی تفسیر لکھن واسطے تشریف گن ہیں اور اللہ کریم دی ذات پاک نے جتنے سارے علماء کرام کو سارے اسلاف کو سارے محدثین کرام کو سارے بزرگاں کو سارے ائمہ کو حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ سرکار کو حضرت امام احمد بن حنبل سرکار کو حضرت امام شافعی سرکار کو حضرت امام مالک سرکار کو یا آپ دے استاد گھرانہ حضرت امام جعفر صادق سرکار کو یا آپ دا والد گرامی حضرت امام محمد باقر سرکار کو یا آپ دے والد گرامی حضرت امام زین العابدین سرکار کو یا آپ دے والد گرامی سیدنا حضرت امام حسین علیہ السلام یا آپ دے والد گرامی حضرت سیدی مولا علی مشکل کشا حضرت سیدی مولا علی مشکل کشا جنہ کو اللہ کریم دے پاک محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے تا اتنا وڈا شرف عطا کیتا ہے کہ سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا کہ میں محمد علم دا شہر ہاں اور علی انہاں دا دروازہ ہے اور جڑے میرے مصطفیٰ کریم دے شہر دا دروازہ ہن اور خود آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک ارشاد بیٹے فرمیدن کہ اگر تساں شہر دا دروازہ دیکھنا چاہتے ہوئے نا ول او علی المرتضیٰ ہیں تا کئی بندے آپ دی خدمت اچار کی دا کیا حضور او صرف علم دا دروازہ ہیں تا آپ نے فرمایا کہنا آپ حکمت تا بھی دروازہ ہیں آپ ولایت تا بھی دروازہ ہیں آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی بلند پاک بارگاہ دے وچوں جنہاں کو اتنا وڈا کمال ملا اتنا وڈا شرف ملا کہ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نے ارشاد فرمایا کہ اے علم دا دروازہ ہیں اور میں محمد انہاں دا شہر اللہ اکبر تول آپ کو بھی پوچھا گیا ہے حضور اے دساؤ اے جڑے حروف مقطعات ہیں کیا انہاں تو بھی تساں واقفیت ہیوے اور انہاں تو بھی تساں واقف ہیوے اور این علم تو بھی تساں باخبر ہیوے تا حضرت سیدی مولا علی مشکل کشا سے بھی ہکو جملہ ارشاد فرمایا آپ نے فرمایا اے قرآن مجید دا او جز ہے اے قرآن مجید دا او مقام ہے اے قرآن مجید دا او حصہ ہے واللہ عالم ورسولہ انہاں دا علم یا خدا کو لے یا محمد مصطفیٰ کو یعنی قرآن مجید دے سارے مقامات بھی اللہ رب العزت دی ذات پاک نے کہیں کو واقفیت نہیں دیتی اور کہیں کو اللہ کریم دی ذات پاک نے تمام قرآن دے علوم دوتے دسترس بھی کہیں نہیں دیتی ہاں محدثین کرام ارشاد فرمے دن مفسرین کرام فرمے دن شارحین حدیث فرمے دن مترجمین حضرات فرمے دن آپ فرمے دن اگر مزید تساں قرآن مجید دے لفظاں تو فافقیت حاصل کرنا چاہتے ہوئے تول تساں اگر دامن پکڑو تا اللہ دے پاک محبوب دے غلامہ دے وارثاں دا پکڑو آپ نے فرمایا بل آقا دی ذات پاک دے وارث کون ہیں سرکار دی وراثت تے مالک کون ہیں آقا دی ذات پاک دی وراثت کین دی ملکیت اور کین دی قبضے چ ہے
تا اوتا حدیث رسول اج بھی چمک دی کھڑی ہے، اوتا حدیث رسول اج بھی اپنی خوب تابعیانیاں دے نال آقا دی امت تک خوشبو بکھرے دی کھڑی ہے۔ آپ نے فرمایا اگر آقا کریم دی ذات پاک دے تساں وارث دیکھنا چاہتے وے تا العلماء وارثۃ الانبیاء، اے جتنے علماء ہوندے نے اے نبیاں دے وارث۔ اللہ اکبر۔ ہن آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نے صرف لفظ ایک استعمال کیتے، مگر ہی لفظ تے تھوڑا جہا غور کروں چا کہ العلماء اے جڑے علماء لوگ ہوندے انہاں دا جڑا گروہ ہوندے، انہاں دی جڑی جماعت ہوندی ہے، یا اے جڑے مختلف مکاتب وچوں پڑھ کے آندے، مختلف مدارس وچوں پڑھ کے آندے، مختلف تگو دو کر کے آندے، مختلف علوم کو حاصل کرتے آندے، اور وال جلے علم حاصل کرتے اپنے مدارس وچ باندھن، اپنی ٹڈیاں تے باندھن، اپنی صفاں تے پھڑیاں تے باندھن، اور جلے ویلے پڑھاون واسطے باندھن، ول انہاں دے منہ وچوں لفظ نہیں نکلدے، انہاں دے منہ دے وچوں خوشبو نکلدی، حتیٰ کہ ول جیویں جیویں زیادہ بلیندے راسن لوگاں دے دلاں کو مل گھندے راسن، اور لوگوں دے دلاں کو خرید کریں دے راسن، اور انہاں کو خرید کر کے کئی عام منڈی اچ کہنا وچے سن، انہاں دی منڈی اچ جیدا سودا تھی سی او منڈی محمد دے مدینے دی ہو سی۔ تا آپ نے فرمایا جڑے علماء دا گروہ ہے، ہن دیکھو نا علماء دا گروہ جنہاں کو اساں بعض دفعہ اہمیت دینے ہیں، بعض دفعہ اساں انہاں کو اہمیت ہی نہیں دیندے، سرے کے جا کہاں جا، بعض دفعہ اساں انہاں کو لکھ دے ہی نہیں، بعض دفعہ اساں انہاں دا آنکھا ہی کہنے سے منے دے، مگر اللہ دی ذات پاک نے فرمایا اے تا دنیا دے اندر تواڈے اندر رہندا ہے، تواڈے وچ رہندا ہے، تواڈے کول رہندا ہے، کئی دا خونی رشتہ بھی ہو سی، کئی دا روحانی رشتہ بھی ہو سی، حتیٰ کہ کئی دا کوئی خاندانی رشتہ بھی ہو سی، تساں کی کو اہمیت نہ دیتی ہے، مگر قیامت دا میدان آمن دیو ول میں خدا دسے ساں اے جڑے تڈیاں تے بیٹھے پڑھاون والے ہن دنیا دے اندر دا تساں انہاں کو حقیر سمجھا ہے، اج میدان قیامت چ دیکھو میں انہاں دی شان بلند کیویں کرے۔ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس دے پیاری امتی دے اندر ایک امتی ہے جنہاں نام حضرت امام محمد بن غزالی علیہ الرحمہ ہے۔ آپ اتنے پیارے جوان ہیں کہ جنہاں دی ملاقات سیدنا حضرت موسیٰ علیہ السلام دے نال بھی تھی آئی، اور جنہاں دی ملاقات آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نال بھی تھی آئی، تو او جگہ کیڑی آئی؟ او جگہ معراج دی رات عرش بری ہے، اور جتھاں آپ دی دو نبیاں دے نال ملاقات تھی آئی، مگر دو نبیاں دے نال ملاقات تا آپ دی تھی آئی، قربان تھی ونیا مگر این امت دے آپ ہن عالم۔ اللہ اکبر۔ ہن علماء دی ملاقات کیندے نال تھی؟ اللہ دے نبیاں نال، تا پتہ چل گیا علماء کو کوئی ملے تے بھاویں نہ ملے، مگر علماء کو دیدار نبیاں دا ضرور تھی دے۔ اللہ اکبر۔ تا آپ فرمیندن کہ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی حضرت سیدی موسیٰ علیہ السلام دے نال جلے ملاقات تھی نا، تے موسیٰ علیہ السلام نے آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا یا رسول اللہ تہاڈا تا جتنا وقت ہو سی تساں اپنی امت کو دین متین دی تبلیغ کرے سو، قیامت تک تواڈے بعد بیا کوئی نبی کہنے، اور قیامت تک کئی بے نے نبوت دا سر دے تاج پامنا بھی کہنے، اللہ دی ذات پاک نے تواڈے بعد نبوت دا دروازہ ہی بند کر چھوڑے، مگر یا رسول اللہ اے دسو تواڈے بعد تواڈے دین متین دی ذمہ واری کون چیسی، اور تواڈے دین کو قیامت تک کون چلے سی؟ آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا ول میری امت تے میرے عالم حسین۔ حضرت سیدی موسیٰ علیہ السلام نے آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا یا رسول اللہ اگر تہاڈی امت تے عالم حسین تو انہاں وچوں ایک عالم دا دیدار تا کراؤ جا۔ اللہ اکبر۔ اور ان عالم کو دیکھنا چاہنا اور ان دے نال ملاقات کرنا چاہنا کہ جیڑا نبیاں دا پیشہ اور نبیاں دا شعبہ اور نبیاں لا کم کریں دا راسی، اور ان دے نال تعاون، ان دے نال ہمت، ان دے نال طاقت میرے رب لم یزل دی ذات پاک دی ہو سی، اور ان دے تے ہاتھ محمد عربی دا ہو سی۔ آقا کریم علیہ السلام دی ذات پاک نے سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام کو فرمایا جبرائیل جی یا رسول اللہ، آپ نے فرمایا میں کرو عالم ارواح دے وچوں نا میرے غزالی دی روح گھنو۔ حضرت امام غزالی دی روح گھن کے آئے، آپ دی جلے ملاقات تھی، حضرت سیدی موسیٰ علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا تیرا نام کیا ہے؟ آپ نے فرمایا میرا نام محمد ہے۔
میرے ابے دا نام محمد ہے، اون دے ابے دا نام محمد ہے، اون دے ابے دا نام محمد ہے، اون دے ابے دا نام محمد ہے تے اون دے ابے دا نام محمد ہے۔ حضرت سیدی موسیٰ علیہ السلام نے فرمایا بڑا تکھا بندہ ہے تو، میں تیرے کو صرف تیرا نام پوچھے مگر تین اپنیاں 7 پیڑھیاں ہی گن کے دسا دیتی ہیں۔ آپ نے فرمایا چلو میں تا 7 پیڑھیاں گن کے دسائی ہیں، اللہ صحیح توادے کولو توادی سوٹی دا نہ پوچھائی تے تساں اللہ صحیح دے سامنے 7 گالی کیوں دسا دیتی ہیں؟ آپ نے فرمایا میں تا اللہ صحیح دے سامنے کھڑا ہوں۔ آپ نے فرمایا کیوں کھڑے آوے؟ آپ نے فرمایا میں کہ پتے زندگی وچ وال ہو جیا موقع ملے نہ ملے چلو جتنی دیر تک گال لمبی کریں دا راسا اللہ دی ذات پاک دی توجہ تا میرے دیر تھیندی راسی۔ آپ نے فرمایا میں بھی تا توادے سامنے کھڑتے اپنے دادے پر دادے جھر دادے دنا تاؤں گھنن لگیاں جتنی دیر تک میں اپنے خاندان دنا گھندہ راسا چلو موسیٰ دی توجہ تا میرے دیر تھیندی راسی۔